فرمایا ایویں کرو، ای معصوم بیوی کو نال لاؤ، اس بچے کو نال لاؤ۔ اللہ کتھا گر ونجاؤ، کتھا گر ونجاؤ؟ فرمایا میرے حکم نال چل دے رہو، چل دے رہو، چل دے رہو، جتھا آرڈر دے واؤ اتھائی چھوڑ دیوائے۔ فلسطین تو چلن، اونٹنی تے بچے کو بلائے، گھر والی کو بلائے، اندازہ تے کرو پیغمبر سنگلاخ چٹانا دے اندر چلتا بے دے، لیکن حلم والا پیغمبر، حوصلے والا پیغمبر سوال بھی نہیں کر سکتا، گھر والی پوچھ دیئے تے جواب بھی نہیں دے سکتے، چل دیاں 1000 میل دا سفر اللہ دے پیغمبر نے طے کیتے۔ کئی قسم دے پہاڑ ہیں، کوئی سرسبز زمین ہیں، سرسبز میدان ہیں، فلسطین دی سرزمین سرسبز سرزمین، پہاڑ بھی بڑے خوش رو، لیکن اے چلدیاں جب کالے قسم دے پہاڑ ہیں، سنگراخ چٹانا، سکے ہوئے پہاڑ، کہیں پاسوں آبادی دا نام و نشان کوئی نہیں، کسے پاسوں کوئی درخت کوئی نہیں، کوئی سایہ دار جگہ کوئی نہیں، ہر طرف دیو ہے کل پہاڑ ایویں منہ پٹ کے کھڑن تھے، اور برسہا برس کی گزر گئے، جتھاں بارش دا امکان تک بھی کوئی نہیں۔ اللہ دے نبی جب اس وادی دے اندر انہاں پہاڑوں دے درمیان پہنچن، حکم ملے پیغمبر اتھائی ٹھہر جاؤ، میرے نبی اتھائی ٹھہر وجو۔ حضرت ابراہیم علیہ السلام نے اٹھنی بلھائی ہے، آپ نے سیدہ حاجرہ سلام اللہ علیہا کو اس مقام تو لائے اور لہا کے بٹھائے، تلو تپتی زمینیں، سخت پہاڑیں، ہر پاسے دے در نگاہ کر کے کدھوں کوئی سایہ دار جگہ نہیں ہے، کالے قسم دے انتہائی کالے پہاڑ۔ اللہ دے نبی حکم ملتا پائے کہ اپنی اس معصومہ بیوی کو، اس لال کو، اس ہیرے کو یہی مقام تے چھوڑ کے تے آپ واپس فلسطین چلے ونجو۔